میں دعا مانگدا میرا اللہ توڑا ٹرایا پاک بطول دے تسے پتر دی پھوڑی دے قبول و منظور فرمائے بانی مجلس بھائی سفتر بھائی کوثر سارے بھائیاں آپس سے اللہ پاک آپس سوچ اتفاق اور اتحاد عطا فرمائے انہاں دے خرچ اخراجات سائی کوشش میرا پاک اللہ اپنی بارگاہ قبول تے منظور فرمائے پاک محمد دی پاک دی دا فرمان بھائی سفتر اے بانی اس مجلس میڈے بچڑے دی کیوں دل تیڑی گھبرا گئی کوئی آوے یا نہ آوے مومن وچوں شام دے آلی آگئی جڑا نال خلوص تے خرچ کی تئی تڑی پوری تھی منشا گئی زمانے دا دستور ہے کہیں بھرائن دا بھرا قتل ہو ونجے لوگ پرسے کیتے آنگیں جنت نواب حسین جو مارا گئے مور نبوت سوار جبریل دے پرند زینت واندے دریات کنیاں تے تسا مارا گئے زمانے دے ایک دستور دسینا ہے رسم جہان دی دفن تو پہلے نہیں اٹھ دی لاش تو بھینے اے نہیں سنیا پوچھے قاتل تو کارگنا ویر دوین مقدر مڑی سین دے اٹھی ویر دلاش تو جھال جھنکا تے مڑی امبل مسائب سینے ایو آدھی ٹر گئی لاش تو مڑی قسمت ویر حسین جائیں بھین دا قتل بھرا ہوئے اکن لوگ تسلیاں دین اندے در تے آکے کولے ہمسائے نبوں ارمان کریں دے روائن دی کیڑی گالے مقصود حسین تیڑی بھین دکھی دے تیجے کو شامی رہے جھنکیں دے جڑی آدھی رہی تڑے میت کو ویرون وہ میں کو ہاتھ نہیں لاون دیں دے اللہ اللہ